محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون جی میں مولا کریم نے رنگ لائی نے انج ہور کوئی تے رنگ دا نہیں جی میں مولا کریم نے رنگ لائی نے انج ہور کوئی تے رنگ دا نہیں باویں جنہ میں کوئی طاقتور ہوئے او دے حکم اگے کوئی کھنگ دانے تے گلے نال بھرنے کدھر گودام یارو کدھے کھان نو آٹا ڈنگ دانے تے کنہ قادر قدیر رب ساڈا جڑا دئی جاندا کدے منگدا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر دے واسطے جو سب دا خالق مالک پالنے ہار روزی رسائیں بگڑیاں سوارن والا ڈبے بیڑیاں نو تارن والا تیاں دین والا پت دین والا انگن لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات حبیب کبریا
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اوپر۔ عزیز ساتھیوں، بزرگوں، بھائیوں، اللہ تعالیٰ نے سانو انسان بنایا ہے، مسلمان بنایا ہے۔ اللہ دا بڑا احسان ہے کہ مالک کائنات نے سانو دین جی دولت اسلام والی جڑی سانو عطا فرمائی ہے۔ اگر اللہ تعالیٰ یہ دولت عطا نہ کر دے، نہ جانے اسی کس کس بت دے سامنے، کس کس حجر و شجر دے سامنے سجدہ ریز ہوندے۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک نے سچا سچا توحید والا مسلک دے کے اور اللہ نے دین اسلام دے کے اللہ تعالیٰ نے سانو صراط مستقیم والا رستہ دکھایا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ عزیز ساتھیوں، بزرگوں، اللہ دے بندے زمین دے نے، انہاں دے اندر کوئی شان دے لحاظ نال، کوئی مال دے لحاظ نال بڑا ہے، کوئی چھوٹا ہے، کسی کو مال بہت ہے، کسی کو تھوڑا ہے۔ اے دین والا ایک اللہ ہے، کسی نو زیادہ دے دیندا ہے، کسی نو بہتا دے دیندا ہے۔ کدے میرا مالک اینا دیندا ہے کہ لوگ اک جاندے نے، تے کدے لوگی کماؤندے پوری نہیں پیندی تے تھک جاندے نے۔ میرا رب جیڑا ہے نا، اے اللہ نے تقسیم بنائی ہے۔ اگر اللہ تعالیٰ ساریاں دے نال ایک ہی حساب رکھدا تے اللہ دی قدرت دا پتہ نہیں سی لگنا۔ میرے مالک نے کسی نو امیر بنایا، کسی نو غریب بنایا، کسی نو اللہ نے گڈیاں والا بنایا، کسی نو میرے مالک نے جناب سائیکل بھی نہیں عطا فرمائی۔ اے اللہ دی مرضی ہے۔ تے اللہ تعالیٰ دے انہاں بندیاں دے وچوں جنہاں نو اللہ نے خیر صلاح کیتی، اللہ نے مال دیتا ہے نا، اللہ تعالیٰ نے پھر انہاں لوگاں دے بارے فرمایا بھی انہاں بندیاں دے وچوں چنگے بندے کیڑے نے۔ انہاں چنگیاں دے وچوں چنگا او ہوندا ہے کہ جیڑا اپنے ماڑے دا خیال کرے۔ اے رمضان آ رہا نا، تے میں نا سچی گل ہے کہ رمضان دی مناسبت دے نال کہ ساڈے دلاں دے اندر ماڑے بندیاں دا کو پیار آ جائے، محبت آ جائے، ذوق آ جائے، شوق آ جائے، ساڑے دل اندر رحم آ جائے کہ یار فلانا بندہ جیڑا ہے نا، او دے کول دودھ کوئی نہیں ہے گا، او دے کول جناب سہری دا پتہ نہیں انتظام ہوئے گا کہ نہیں ہوئے گا، او دے کول دہی دا انتظام ہوئے گا نہیں ہوئے گا، چاولاں دا انتظام ہوئے گا یا نہ ہوئے گا۔ تو میری کوشش یہ ہے کہ آج نا اس سار نو بیان کر کے تاکہ ساڑے دلاں دے اندر نا ایک جذبہ پیدا ہو جاوے کہ اسی انشاءاللہ اپنے ماڑیاں جڑے کمزور نے، ماڑے نے، انہاں روزے رکھڑے نے، دی اسی انشاءاللہ انہاں دا سہارا بننا ہے۔ کیوں جی بننا ہے نا انشاءاللہ؟ کیونکہ نبی پاک دا فرمان ہے کہ جیڑا بندہ کسے روزے دار دا روزہ افطار کروائے تے ایویں جیڑا روزے دار نو جناب سحری کروائے نا، جنہ اللہ تعالیٰ روزے دار نو اجر عطا فرمائے گا، اینا ہی اللہ کراون والے نو عطا فرمائے گا۔ ویکھو نا، تسی جناب کھجور نہ کروا دیتا، دودھ نہ کروا دیتا، کسی دے جناب سحری کروا دیتی، او دے جناب افطاری دا اہتمام کھانا پکا دیتا، تے کائنات دا رب اینا خوش ہوندا ہے اس بندے دے اتے، اللہ دے لئے بھی بے لیا جنہ اجر میں اس روزے دار نو دینا نا، اینا ہی اجر میں تینوں عطا کرنا کیونکہ تو میرے روزے دار دی عزت احترام کیتا۔ بڑیاں برکتاں والا عظیم مہینہ، عظیم مہمان جس سے آمد ہے، تو میرے پیارے بھائیو اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک سب اس مہمان دی اللہ قدر کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ چند ہی دنوں تو بعد انشاءاللہ اللہ پاک توفیق دے تو انشاءاللہ اسی اس رمضان مبارک دے روزے رکھاں گے۔ مومن دے جڑا ہے ایک ہی او دے کول انتظار والا مہینہ ہوتا ہے، او دا نام ہے رمضان۔ رمضان آئے گا رحمان مناواں گے، آئے گا رمضان پڑھاں گے قرآن، آئے گا رمضان مناواں گے رحمان۔ انشاءاللہ رمضان دا مہینہ آ رہا ہے تے میرے پیارے بھائیو اے سوچ کے اس مہینے دی قدر کرنی ہے کہ پتہ نہیں آئندہ سال اساں دوبارہ ویکھنا ہے کہ نہیں ویکھنا، کنے چہرے، کنے ایسے لوگ، کسے دا بھائی، کسے دی بہن، کسے دی ماں، کسے دا باپ
کسی دا عزیز دوست جناب محلے دار پنڈ والا وہ جناب پچھلے سال سارے اندر موجود سن لیکن آج نظر نہیں آ رہے، ایویں ہی آئندہ سال پتہ نہیں ساڈے وچوں کسی نے نظر ہونا کہ نہیں ہونا، پتہ نہیں اساں بھی دوبارہ رمضان دا مہینہ ویکھنا کہ نہیں ویکھنا، تے اللہ پاک نہ سانو اس مہینے دی قدر دی توفیق عطا فرمائے۔ تے جڑی میں قرآن پاک دی آیت پڑھی ہے نا تواڈے سامنے، اللہ تعالیٰ نے اے دے اندر نا انہاں لوگاں دا تذکرہ کیتا ہے کہ جڑے نا آپ جناب بھوک کٹ کے تے بھکھیاں نو کھانا کھلاوندے نے، آپ بھکھیاں رہ کے بھکھیاں نو رجا دیندے نے، آپ جناب ضرورت ہے اپنی ضرورت نو چھڈ کے نا تے لوکاں دیاں لوڑاں نو پورا کردے نے۔ کوئی منگن آ گیا کسے نو لوڑ ہے نا تے اونوں جناب جڑی چیز منگی اونوں عطا کر دیندے نے تے رب انہاں تے خوش ہوندا ہے جڑے لوگاں نال پیار کردے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اس دنیا اندر کسے جناب بندے دی تکلیف دور کرے گا قیامت دا دن ہوئے گا میرا رب اس بندے دی سب تو وڈی اللہ تکلیف او بھائیو قیامت دا دن جدو سورج جناب ایک میل دی مسافت ہوئے گا اے زمین بھی تبدیل ہو جائے گی، اے زمین نہ رہے گی، جدو کوئی سایہ نہیں ہوئے گا اللہ دے ارے دے سائے تو علاوہ۔ تو میرے پیارے بھائیو عزیز ساتھیو اللہ پاک قیامت والے دن حشر دے میدان اندر اللہ اپنے اس بندے دی مشکل نو اللہ دور فرمائے گا، اوتے ہر بندہ پریشان ہوئے گا تے جنہ لوگاں نے لوگاں دیا مصیبتاں دے ٹائم انہاں دے کام آئے ہونگے جناب پریشانی دے ٹائم او دے کام آئے ہونگے تھوڑے آئے او دی جناب لوڑ نو پورا کیتا ہے میرا مالک اس بندے تے اتنا خوش ہوندا ہے۔ اے تے ایک لوڑ ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ کسے مسلمان بھرا دے نال مصافحہ کردا ہے نا تے نبی پاک نے فرمایا اللہ اینا دوواں بندیاں دی اینا راضی ہوندا ہے اینا دے ہاتھ جدا بعد جندے نے اللہ گناہ پہلے معاف فرمائے۔ میرے پیارے بھائیو اسلام سانو جناب اثار دا سبق دیندہ ہے، اسلام رواداری دا سبق دیندہ ہے، اسلام محبت دا سبق دیندہ ہے، اسلام ونڈ کے کھان دا سبق دیندہ ہے، اسلام رل کے بین دا سبق دیندہ ہے، اسلام جناب سانو بھائی چارے دا سبق دیندہ ہے، اسلام اثار دا سبق دیندہ ہے، اسلام قربانیاں دا سبق دیندہ ہے۔ تو اللہ تعالیٰ نے نا اثار کرنے والے لوگاں دا اللہ نے تذکرہ فرمایا ہے۔ میرے تساں دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا۔ اللہ فرما دے نے کائنات دے لوگو وَيُؤْثِرُونَ عَلَىٰ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن شُحَّ نَفْسِهِ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ اکبر اللہ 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 تعالیٰ نے انہاں لوگاں دا تذکرہ فرمایا جڑے جناب لوگاں دے کم ہوندے نے، جڑے لوگاں دے دکھاں دے ٹائم انہاں دے سکھ دا ساتھی بندے نے، دکھ دے اندر بندہ او دے نہ جا کے انہوں سہارا دیندے نے، او دے پریشانی دا ٹائم نہ اس بندے دے جناب اگر وہ تھوڑے آئے او دیاں لوڑاں نو پورا کر دے آئے۔ اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں اللہ پاتے اپنے مومن بندیاں دیاں نکیاں نکیاں نیکیاں نوی اللہ تعالی اللہ جناب اینا نکیاں نیکیاں دی وجہ تو اللہ معاف کر دیندہ ہے۔ اللہ بڑے بڑے گناہ اینا نکیاں نکیاں نیکیاں دی بنا دی اللہ معاف فرما دیندہ ہے۔ کائنات لوگ تم رحم کرو اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر۔ اللہ اکبر کبیرہ جڑا بندہ اللہ دی مخلوق تے رحم کردہ
کردا ہے نا جڑا اللہ دی مخلوق نال پیار کردا ہے اللہ پاک اس بندے نال پیار کردا ہے اللہ اکبر کبیرہ جڑا مومن ہے نا مومن تے اپنے ویر دا ہر وقت خیال کردا ہے مومن تے اے بھی نہیں چاہتا میرے مومن کوئی کنڈا ہی لگ جائے نا مومن تے بھی نہیں چاہتا میرے مومن پر آدھا کوئی نقصان ہو جائے اب ایک ہونا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو بندیاں اللہ نے انج کر کے جنت عطا فرمائی ہے نا ایک جناب درخت ہے نا تے تو راہ پیا گزردا ہے نا ایک بندے نے تے قلعہ لا چھڈیا نا تے دوسرا بندہ نے قلعہ پٹ چھڈیا تے جن نے قلعہ لایا او دی نیت کی ہے نا یار کو بندہ مسافر گزرے گا جدوں تو گزرے گا یہ تے تھلے آپ سا لے لے گا سائے والے درخت دے آپ درخت لے سا لے لے گا آرام کر لے گا تے جے او دے کول کو سواری ہوئے گی نا او دے کول گھوڑا ہوئے گا او دے کول جناب اونٹ ہوئے گا او دے کول جانور ہوئے گا اس قلعے نال بن کے بے فکر ہو کے سو جائے گا نا آرام کر لوے گا سایہ لے لوے گا ایک دوسرا بندہ آیا نا انہیں سوچیا یار کوئی بندہ رات دے ٹائم میں تے تو گزر سکتا ہے نا ہو سکتا ہے یار انہوں ٹھڈا لگ جائے انہوں کوئی چوٹ لگ جائے نا تو دی جان چلی جائے انہوں تکلیف پہنچ جائے نا ایک نے قلعہ لایا ہے تے دوسرے نے قلعہ پٹ دیتا ہے نا میرے آقا پاک علیہ السلام نے فرمایا اینا دوما بندیاں دا ایک کردار اللہ نو اینا پسند آیا میرے مالک نے دوانو جنت عطا فرما چھڑی اللہ کو اللہ لوگاں دے بارے اچھی سوچ رکھو اپنے مسلمان پرا دے بارے اچھا خیال رکھو نا یہ دی ضرورت دا خیال رکھو یہ دی لوڑا دا خیال رکھو اپنے محلے دار دا خیال رکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ بندے نو بلائے گا اللہ فرمائے گا میرے بندیا میں بھوکا سانا تو میں نو کھانا کیوں نہ کھوایا اللہ اکبر کبیرہ بندہ کہہ گا رب سونے آئے تو کہ میں بھوکا ہو سکنا ہے اللہ تو تے آپ رازق ہے اللہ تو آپ روٹیاں دین والا ہے اللہ سونے تو کہ میں بھوکا ہو سکنا ہے اللہ سونے رزق تیرے ہاتھ دے اندر ہے اللہ تو آپ رازق ہے نا اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگ اللہ فرمائے گا میں بھوکا سا تو میں نو کھانا کیوں نہ کھوایا میں پیاسا سا تو میں نو پیانی کیوں نہ پیلایا اللہ تو تے بارشاں برساون والا ہے چشمے چلاون والا ہے اللہ تو پانی اتے اپنا عرش رکھن والا ہے اللہ تو پانی اتے فرش رکھن والا ہے اللہ سونے آئے تو کی میں پیاسا ہو سکنا ہے نہ میں بیمار سا میرے بندے تو میری تیمارداری کیوں نہ کی تھی اللہ تو تے آپ شفاواں دین والا ہے اللہ تو کی میں بیمار ہو سکنا ہے اللہ اکبر کبیرہ اور میرا مالک فرمائے گا یاد کرنا فلان دن تو جناب رج کے کھا گیا نا تو جناب روسٹ کھا گیا بروسٹ کھا گیا برگر کھائے شوارمے کھائے نا تیرے بچیاں نے نخریاں دنال جناب کوئی تکے پیا کھاندا ہے کوئی کباب پیا کھاندا ہے کوئی جناب ملائی بوٹی پیا کھاندا ہے کوئی بوٹی پیا کھاندا ہے کوئی کیویں دا کھانا پیا کھاندا ہے نا اللہ اکبر کبیرہ تے تیرے نال دا گوانڈی جڑا ہے نا او بھکھیاں راتی سو گیا او دے بچے بھکھے سو گئے نا او یار جے تو انو کھانا دے دیندا نا ایویں سی کیویں تو کائنات رب نو کھانا دے چھڑے آئے اللہ اکبر کبیرہ اچھے کہنا یار سانو کی لگے یہ تو کوئی بھوکا پیا مرے سانو کی لگے کسی دی تیاری نہ لگے سانو کی لگے اللہ اکبر کبیرہ میں پہلے بھی گل کی تھی نظام میرے اللہ دائے اللہ نے کسی نو مارا بنایا ہے کسی نو اللہ پا نے تکڑا بنایا ہے اپنی قدرت وکھان واتے مارے بناؤن والا بھی میرا اللہ تکڑے بناؤن والا بھی میرا اللہ گھڑیاں دین والا بھی میرا اللہ گھڑیاں لین والا بھی میرا اللہ کون میرا اللہ تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ اکبر کبیرہ
اللہ پاک نے فرمایا اے ماڑے تے تکڑے بناؤن والا گڈیاں دین والا گڈیاں لین والا بادشاہیاں دین والا بادشاہیاں لین والا بادشاہاں نو قیدی بناؤن والا تے قیدیاں نو بادشاہیاں عطا کرن والا کون ہے؟ میرا ایک اللہ ہے جدے قبضہ قدرت دے اندر کائنات دا سارا نظام ہے نا اللہ اکبر کبیرہ جیڑا میرا اللہ ہر چیز دا مالک ہے ہر چیز دا خالق ہے ہر چیز دے جناب وہ دے قبضہ قدرت دے اندر جو چاہے سو کرے میرے مالک دیاں مرضیاں اللہ اکبر کبیرہ اور دسو سارے جگ نو بنانے والا کون ہے؟ جنہ جنہ نو پتہ دس دے آجے دسو سارے جگ نو بنانے والا کون ہے؟ دسو سارے جگ نو بنانے والا کون ہے؟ اے وقو وق شکلا وقو وق شکلا اتانے والا کون ہے؟ دسو سارے جگ نو بنانے والا کون ہے؟ دسو سارے جگ نو بنانے والا کون ہے؟ اللہ اکبر کبیرہ اللہ پاکی ذات ہے کسے نو چاہے میرا مالک بادشاہیاں عطا کر دے وے تے کسے نو رب چاہے اللہ فقیریاں عطا کر دے وے اللہ اکبر کبیرہ تے گل ہو رہی سی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دوئیں بندیاں نو احسان دی وجہ تو اچھی سوچ دی وجہ تو اللہ تعالیٰ نے جنت دا حقدار بنا چھڑے آنا اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں اللہ دی مخلوق دے بارے اللہ دے بندیاں دے بارے اپنے دل اندر رحم رکھیا کرو اللہ دے بندیاں دے بارے اپنے دل اندر پیار رکھیا کرو انہاں جناب مومنہ دے بارے اپنے دل اندر انس رکھیا کرو انہاں غریباں دے بارے دل دے اندر جناب سار دا جذبہ رکھیا کرو انہاں ماریاں دے واتے قربانی دا جذبہ رکھیا کرو نا اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ اٹھاؤ میرے پیغمبر دے یاراں دیاں زندگیاں اللہ اکبر کبیرہ انہاں کو پوچھیا گیا نا اے دسو نا جڑے محمد نے صلی اللہ علیہ وسلم او کیڑی گل دا تانوں سبق دیندے نے نا کس گل دا تانوں سبق دیندے آ کیڑی چیز ہے جدے بارے زیادہ تانوں جناب او تلقین کردے آ تے صحابہ کرام کی کہن لگے او بھکھیاں نو کھانا تے تسیاں نو پانی اے بھکھیاں نو کھانا تے تسیاں نو پانی اے کھانا پلانا محمد نے دسیا اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دی زندگی اٹھا لو اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی اٹھا لو میرے پیغمبر نے ماڑیاں نو کما کے کھوایا میرے پیغمبر لوکاں دیاں بکریاں چرا کے محنتاں کر کے مزدوریاں کر کے یتیماں نو کھوایا مسکیناں نو کھلایا مسافراں نو کھلایا اللہ اکبر کبیرہ جدوں میرے پیغمبر تے پہلی وحی نازل ہوئی نا جبریل آئے آگے کہنے لگے سونیا اقرا بسم ربک الذی خلق سونیا پڑھو تے صحیح نا اللہ پادا پیغام آگیا سونیا پڑھو نا میرے پیغمبر علیہ السلام فرما دے میں پڑھیا ہویا نہیں اگر میرے پیغمبر اپنے گھر چلے گئے نا اپنے جسم دے اوپر خوف ہے نا میرے پیغمبر دا جسم کب کب آ رہا نا اماں جی خدیجہ ام المومنین کہنے لگے نہیں میری خدیجہ زملونی دسرونی اے میری خدیجہ میں نو چادر اڑا دیو نا میں انج لگتا میری جان ہی نہ چلی جائے اللہ اکبر کبیرہ تے ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ کہن لگیاں اے محبوب سونیا تسی کیوں پہ پریشان ہوندے ہو نا فرمایا نہیں خدیجہ آج انج لگتا ہے نا کہ میری جان نہ کدے چلی جائے مینوں کچھ ہو نہ جائے اللہ اکبر کبیرہ تے ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ بولیاں اے محبوب
سونے تو انہوں کچھ نہیں ہوئے گا تسی دے ہونا جڑے آپ کمائیاں کر کے انہاں ماڑیاں نو کھوان دے جے آپ کمائیاں کر کے انہاں جناب غریبان دا خیال کر دے ہو تسی دے یتیمان دا خیال کر دے ہو اللہ اکبر کبیرہ سونے تو انہوں کچھ نہیں ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ بڑے پریشان نے نہ میرے آقا فرما دے نہیں میری ختیجہ نینو چادر اڑا دینا اللہ اکبر کبیرہ میرے پیغمبر علیہ السلام نو ماڑیاں دے نال پیار میرے پیغمبر ماڑیاں نال بہن والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کریاں کر دے سن اے میری اللہ جدوں تک مینوں زندہ رکھے اللہ مینوں مسکین بنا کے رکھی نہ میرے پیغمبر علیہ السلام فرمایا اللہ سنیا جدوں مینوں مارے اللہ مینوں مسکینی دی حالت اندر مارے تے کائنات دے ربا جدوں قیامت دے دن مینوں اٹھاویں اللہ انہاں غریباں دے گروہ دے وچوں اٹھائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا غریب بندہ ایک تکڑے بندے دے نالوں 500 سال پہلے جنت اندر چلا جائے گا اللہ اکبر کبیرہ زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے میرے پیغمبر علیہ السلام دا ذرا کردار میں بیان کرنا چاہنا میرے پیغمبر نو غریبان دے نال پیار ماڑیاں دے نال پیار میرے پیغمبر دنیا تے آئے نا میرے پیغمبر ماڑیاں دا سہارا بن کے آئے میرے پیغمبر آئے نا انہاں مسکیناں دا سہارا بن کے آئے میرے پیغمبر آئے انہاں یتیماں دا سہارا بن کے آئے زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تھے آقا میرے آئے تھے جہان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے ابو ایوب ماڑا سی نصیباں دی گل ابو ایوب ماڑا سی نصیباں دی گل سونا چل کے آ گیا غریباں دے ول نبی پانو غریبان نال پیار بڑیاں بڑیاں کوٹھیاں والے بڑے بڑے جناب اچھا محلہ والے میرے پیغمبر دے ترلے پہ پوندے آ میرے پیغمبر نو گل کے ساڑے مہمان بنونا اللہ اکبر کبیرہ میرے پیغمبر نے ماڑیاں نو پسند کیتا میرے پیغمبر نے غریبان دے نال یاریاں لائیاں زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میری آئے تے جہان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے ظلم تے جہالتاں دے راج مک گئے ظلم تے جہالتاں دے راج مک گئے اللہ دی سو دلاں وچ راج سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے بیٹیاں دے قاتلاں دے دل بھی ڈول گئے بیٹیاں دے قاتلاں دے دل بھی ڈول گئے زہرا چین میرا جدوں آقا بول پے زہرا چین میرا جدوں آقا بول پے اے بول ساری دیاں دے سرانو کج گئے آقا میرے آئے تے جہان سج گئے اللہ اکبر کبیرہ ماں جی فرما لگیاں محبوب سونیا تسی غریبان دا خیال کرنے والے تسی یتیمان دا خیال کرنے والے ماڑیاں دا خیال کرنے والے اب ایکو نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے ایک بندہ ہون والا آیا آگے کہنے لگا محبوب سونے میری گل سنو میں ماڑا ہاں میرے کو راشن کوئی نہیں کھان دا سامان کوئی نہیں اللہ دے نبی جی
تینوں کو راشن لے دے وہ نہ تینوں سودا لے دے وہ نہ میرے نکے نکے بچے کاروبار کوئی نہیں اللہ دی رضا دے واتے میرے نہ تعاون کر دیو نہ تے میرے پیغمبر ویکھیا دے نبی پاک پر پیسے کوئی نہ اللہ اکبر کبیرہ آقا فرمان دے بیلیاں ایویں کرنا مدینے دی کسی بھی دکان تے چلا جانا اتھے جا کے میں محمد نام لویں صلی اللہ علیہ وسلم جنہ سودا چاہیدہ ہوئے اپنی ضرورت مطابق تو لے جائیں تیرے پیسے میں محمد عطا کر دیاں گا صلی اللہ علیہ وسلم میرے آقا دا ایک صحابی کول بیٹھا ہے فرمان لگے محبوب سونیا ایویں کرو نہ تسی اینو کہہ دے وہ جنہ سودا چاہیدہ لے جاوے دے پیسے میں عطا کر دیاں گا اے میرے پیغمبر دے صحابہ تے تاں میرا مالک اینا دیا صفتہ قرآن اندر بیان کردا وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ اکبر کبیرہ میرے پیغمبر نے صحابہ نو ہی سبق پڑھایا لوگوں کائنات دے لوکاں نو سبق پڑھایا اللہ اکبر کبیرہ لوکاں نال پیار کرنا محبتاں کرنیاں نے ماڑیاں دا خیال کرنا ہے بھکھیاں نو کھانا کھلاونا ہے تسیاں نو پانی پلاونا ہے اور مسافراں دا خیال کرنا ہے اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے دشمناں نال بھی پیار کریا کردے سن پر اسی کہنے اے جتھے اڑ گیا انہوں پھسیا رہنا چاہیے پر میں قربان جاواں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے کولوں دشمن دی تکلیف بھی برداشت نہیں ہوندی میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم رات دا ٹائم ہے میرے آقا اپنے بستر دے لینا تے نبی پاک پاسے پہ پڑھ دے آؤ نبی پاک کروٹاں پہ لیندے آؤ اللہ اکبر کبیرہ تے عائشہ فرمان لگیاں محبوب سونیا خیر تے ہے نا تانوں نیند کیوں نہیں آ رہی تسی نیند نہیں پہ لیندے نبی پاک نے فرمانی میری عائشہ اے جڑے بدر دے قیدی نے نا اے جڑے مکے والے نے نا جنہاں نو قید کیتا ہے انہاں دیاں بیڑیاں ٹیٹ نے جدی وجہ تو ایک راہ رہنے نا انہاں دی تکلیف میں محمد نو سون نہیں بھی دیندی اللہ اکبر کبیرہ انہاں رحیم اللہ نے نبی عطا فرمایا انہاں کریم اللہ نے نبی عطا فرمایا ان اللہ نے سونا نبی عطا فرمایا اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دے دشمن دی تکلیف ہی برداشت نہیں کردے پر آئی دا مومن جیڑا ہے پر مشکل اندر ہوئے او دا حال پوچھ کے نہیں راضی پر جناب کسے مصیبت اندر ہوئے او دا خیال کر کے نہیں راضی پر جناب او دی تیاری نہ لگے کدی نہیں سوچیا میرا ماڑا ویر ہے میں اپنے ویر دے جا کے کوئی چیز دے دے میں کدی نہیں سوچیا میری ماڑی پہن ہے میں اپنی پہن دے جا کے ضرورت پوری کر دے وانا اللہ اکبر کبیرہ اور سونے ڈنگ تے گزر جانے نے نا جے کوئی مارا ہے تے ڈنگ او دے بھی گزر جانے نے جے کوئی تکڑا ہے تے تیاریاں او دیاں بھی گزر جانیاں نے اے دن گزر جانے نے پر سونے کسے تے دن کیتا ہویا اے جڑا دن ہے نا قیامت دے دن تیرے کم آئے گا اللہ اکبر کبیرہ آج کسے تے دن تو کر دے کل قیامت دا دن ہوئے گا کائنات دا رب تیرے نال پیار کرے گا کائنات دا رب تیرے نہ محبتاں کرے گا نا اٹھا میرے نبی پاک دے صحابہ دی زندگی میرے پیغمبر دے یار اللہ اکبر کبیرہ ویکھو نا لوگ ایک جنازہ پہ جاندا ہے نا جنازہ جا رہا ہے تے نکیاں نکیاں بچیاں این اپنے دروازے کے کھڑیاں نے تے روئی جا رہی نے نا ایک بندہ بول کے کہنے لگا پتر خیر تے ہے نا تہاڈا بابا تے نہیں فوت ہویا تے جنازہ ویکھ کے تسی بھی روندیاں وہ نا اے جنازہ تے ابو بکر دا جا رہا نا یہ تے عائشہ دے بابے دا جنازہ جا رہا نا پاپا تے عائشہ دا مریا ہے نیتی تسی کیوں پیاں روندیاں وہ اللہ اکبر کبیرہ بابا تے بی بی اسما دا دنیا تو گیا ہے نا تے تسی کیوں پیاں روندیاں جے نا اللہ اکبر کبیرہ اگوں بیٹیاں بول کے کہنے لگیاں پوچھن والے جنا جنازہ جندہ جا رہا نا یہ دنیا تو چلا گیا آئی تو بعد سانو یتیمانو ساڑیاں بکریاں چوکے دے سانو
نو دودھ کون پلایا کرے گا؟ ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں، ابو بکر میں تیری شان تو قربان جاواں۔ ابو بکر نہ یتیماں دیاں وقت دا حکمران ہے، وقت دا بادشاہ نہ، اللہ اکبر کبیرہ، تے انہاں یتیماں دیاں بکریاں چو چو کے انہاں نو دودھ پلایا کر دے سن، انہاں نو کھانا کھلایا کر دے سن۔ اللہ اکبر کبیرہ، لوگوں کون ابو بکر اے دنیا تو جا رہے آنا، تے انہاں نے کول اماں جی عائشہ بیٹھیاں نے نا، تے کہن لگے میری بیٹی میری گل سن لینا، انج کرنا میریاں اینا ہی چدراں دے اندر مینوں تسی دفن کر دے آجے نا، ایہو چدراں تو لے آجے، ایہو چدراں دا کفن بنا کے مینوں دفن کر دے آجے۔ تے ماں جی عائشہ کہن لگی ابا جان میری گل تے سنو نا، وقت دا حکمران دنیا تو جا رہا ہے تے او دے کول دو چدراں بھی نہیں لے سکدا، اللہ اکبر اسی دو چدراں بھی تانوں نہیں دے سکدے۔ فرمایا بیٹی عائشہ جیڑیاں نویاں چادراں ہون گیاں زندیاں دے کم آ جان گیاں، چادراں نویاں ہون یا چادراں پرانیاں ہون جانیاں تے مٹی دے اندر رہنا۔ اللہ اکبر کبیرہ، ابو بکر دی شان تو قربان جاواں۔ تانوں بھی واقعہ یاد ہوئے گا نا، ابو بکر لوگو ادھی رات اٹھ کے اس نے بینی ماں دے جا کے جناب جھاڑو بھی دیا کر دے سن، او دے کھانا دا انتظام ہی کریا کر دے سن، او دے جناب پانی بھی بھریا کر دے سن۔ عمر نو پتا چلیا کہ بی بی مدینے اندر او دا کوئی وارث نہیں نا، عمر دا دل کیتا میں بھی جاواں میں بھی او دی خدمت کرانا۔ عمر کہنا تے پہلے صفائیاں ہو گئیاں تے کہن لگے ماں جی اے تے دسو نا تہاڈیاں خدمتاں کون کردا ہے؟ فرمایا پترا کوئی تیرے ورگا بیٹا آندا ہے نہ نہیں دسدا تے خدمتاں کر کے پانی بھر جاندا ہے، کھانا دے جاندا ہے، تیری صفائی گھر دی کر جاندا ہے، میں نہ پوچھنی ہاں۔ وہ کہندا ماں تینوں خدمت دی لوڑ ہے تو نہ پوچھ کے کی کرنا ہے؟ عمر کہندے آ ایک دن میں کیتا نا میں رک گیا، میں ویکھیا کہ بندہ آندا مدینے دی گلی دی اندروں اپنی جُتی پیچھے اتار دیندا ہے تے دھیمے دھیمے پیراں نال بی بی دے گھر جاندا تے جھاڑو پیا پھیردا ہے کون ہے لوگوں وقت دا بادشاہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے نے صفائیاں کیتیاں تے واپس مڑے نہ تے جناب عمر نے پکڑ لیا، فرمایا ابو بکر ایتھے بھی نیکیاں دا نمبر پہلا ہی لے گیا نا۔ تے ابو بکر کہنے لگے عمر اللہ دا واسطہ ہی یار میری نیکی نو لوگاں دے سامنے ظاہر نہ کری، وہ لوگوں میں صحابہ دی زندگی تو قربان جاواں۔ ابو بکر کون جن نے ماڑیاں دا خیال کیتا، عمر کون ہے جن نے ماڑیاں دا خیال کیتا۔ عمر دا دور آیا، عمر رات دا ٹائم تے پارا پہ دیندے آنا، رات دا ٹائم پیرا دیتا دے بچے رون لگ پے نا تے بی بی انہاں نو سہارے بھی دیندی ہے، پترا کھانا پک جاندا ہے نا تے پھر میں تانوں کھلا دے ایک باری سوئی جاؤ نا۔ اللہ اکبر، او یار بھوکے کول پوچھیا کرو نیندا کتے گواندیاں نے نا، جن رات نو کھانا نہیں لبدا اونوں پوچھیا کرو رات نو نیند اوندی ہے کہ نہیں اوندی، جدی تیاری نہ لگے اونوں پوچھیا کرو صبح دے ناشتے دے بارے کی سوچدا ہوئے گا نا، اودے کول پوچھیا کرو صبح دے بچیاں نے سکول دا خرچہ لے کے جانا ہے نا، یار اودے کی سوچاں سوچدا ہوئے گا۔ آئی تیاری نہیں لگی نا، شام دا میں کی کتوں لینا ہے، شام دی میں چینی کتوں لینی ہے، شام دی جناب نہ گھر دا راشن کیویں پورا کرنا ہے، یار کسے تیاری دار دی تیاری نہ لگی ہوئے انہوں پوچھ لیا کرو یار دس تے صحیح نہ میں تیرا ویر آنا، انہوں ہولی جی ایک تیاری جنہیں کدی پیسے دے دیا کرو نا۔ عمر دا دور ہے نا، عمر کہا لگے بی بی خیر تے ہے نا، بی بی کہندی وے اللہ والے تو جا تے میرا معاملہ میں اپنے بچوں نوں بلا رہی ہیں۔ فرمایا بچے کیوں پہ روندے نے، میں تیری مدد کراں گا میری بہن پریشان نہ ہو۔ فرمایا ویرا میرے بچے یتیم نے تے کھان واسطے کچھ نہیں نہ، اللہ اکبر کبیرہ، عمر میں تیری عظمت تو قربان جاواں، عمر میں تیری شان تو قربان جاواں۔ فرمایا بہنا تھوڑا جا ویٹ کر انتظار کرنا، کہ بیت المال اندر او تو جا کے راشن لیا تے اپنے کندیاں تے رکھ لیا ہے۔ اللہ اکبر کبیرہ، جدو کندیاں تے رکھیا غلام کہنے لگا انج کرو حضرت جی سامان مینوں دے دو میں چک لینا وا، غلام کا دے لیے نا۔ فرمایا یار میری گل سن، ایتھے تے بوجھ تو چک لے گا، قیامت والے دن عمر دا بوجھ کون اٹھائے گا؟ اللہ اکبر کبیرہ، کون عمر لوگو ایک کی سواری وقت حکمران دے کول ہے، ایک کوئی سواری ہے اس بادشاہ دے کول، 13-14 ملکاں دے بادشاہیاں کر
کرنے والا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک کی سواری ہے لوگوں کوئی لینڈ کلوزر نہیں نہ کوئی اندر بڑ پروف گڈی کوئی نہیں اللہ اکبر کبیرہ بیت المقدس دے بارے پادری کہن لگے نا کہن لگے سیف اللہ نو کہن لگے میں کرو نا تسی اپنے حکمران نو لے آؤ نا او آ جائے اسی چابیاں دی سپرد کر دے وانگے نا اے جناب اپنے امیر نو ایتھوں دے نو لے کے گئے نا جدو ایتھوں دے امیر گئے تے جا کے کہہ لگے لو جی اسی آ گیا فرمایا نا تسی او امیر نہیں اپنا امیر لے کے آؤ نا انہاں نے خط لکھا جناب عمر دے والے رضی اللہ تعالیٰ عنہ جناب عمر تو چل پہ سواری ایک تے بندے دو نے نا اللہ اکبر ایک آپ نے ایک نالے نا دا غلام نے نا تے جدوں تھوڑا جا جناب عمر نے سفر کیتا تے کہن لگے آنا بیلیا تو یار بہ جا ایدہ نام ایسار سونے آئے کسے نو جناب پیدل چل دے دو میں رال کے جا رہا یار اے بھی تے انسان ہے نا اے نو ہی تھکاوٹ ہوں دی ہے اے نو ہی بھوک لگ دی ہے اے نو ہی توپ لگ دی ہے نا اللہ اکبر کہن لگے آنا بیلیا ہن تو سواری تے بہ جا تے مہارا عمر پکڑ لیندہ ہے اللہ اکبر کبیرہ تو ہی اللہ دا بندہ تے میں بھی اللہ دا بندہ ماں یار میں کرنا پر رال کے سفر کر لئیے آپا اینا تو بہ جائیں اینا میں بہ جاواں گا جنہ سفر میں کراں گا اینا سفر تو تے بہ کے کر لیں تے تو جو جناب بیت المقدس دے قریب آئے نے جدوں بیت المقدس دے قریب آئے عمر دیاں واریاں مہاراں دیاں نے تے غلام دیاں اوپر بہن والیاں نے اللہ اکبر کبیرہ تے جدوں انہاں نے ویکھیا پادریاں نے تے کہن لگے بھی ایک گل دسو نا تواڈے وچوں بادشاہ کون ہے تے غلام کون ہے عمر کہن لگے جن نے مہاراں پکڑیاں ہے بادشاہ ہے اے وقت دا حکمران ہے نا اے مسلماناں دا امیر ہے تے جڑا سواری تے بیٹھا ہے غلام ہے نا تے پادری کہن لگا اساں اپنی کتاب اندر ایک ہوئی پڑھیا نا جڑا مسلمانہ دا حکمران ہوئے گا جڑے نا دا بادشاہ ہوئے گا جدو بیت المقدس فتح ہوئے گا نا جدو دے زبور چابیاں کیتیاں جان گیا آپ انہیں مہاراں پھڑیاں ہون گیا تے غلام جڑا ہے نا اے جناب والا اے سواری تے بیٹھا ہوئے گا اللہ اکبر کبیرہ عمر بھی اللہ عثمان بھی اللہ علی بھی اللہ ابو بکر بھی اللہ اللہ اکبر پہلا نمبر ابو بکر صدیق دا پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا بیعت کر کے علی نے وکھا چھوڑیا اللہ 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 اے میرے پیغمبر دے سے آبا پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا جو امام علی حیدر دا بیعت کر کے علی نے وکھا چھوڑیا بیعت کر کے علی نے وکھا چھوڑیا صدیق ہے میرا بھائی ایک باری کہہ دو سبحان اللہ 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 صدیق ہے میرا بھائی نہیں ساڈے وچ جدائی صدیق ہے میرا بھائی نہیں ساڈے وچ جدائی فیصلہ خود علی نے سنا چھوڑیا فیصلہ خود علی نے سنا چھوڑیا دوجا عمر فاروق پیارا دوجا عمر فاروق ہے آیا جس کافرانو آتڑ پایا دوجا عمر فاروق ہے آیا جن کافرانو تڑ پایا آکے کعبے دا در جنہیں ہے کھلا چھوڑیا آکے کعبے دا در جس نے کھلا چھوڑیا تیجا سکھی عثمان پیارا تیجا سکھی عثمان پیارا مدنی دا راج دلارا مالو زر جس نے سنے تو لٹا چھوڑیا ساڈا پیر سونا لیے اللہ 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 ساڈا سوہنا پیر علی ہے لقب اسد اللہ شیر جلی ہے لقب اسد اللہ شیر جلی ہے کوٹ خیبر دا جس نے اڑا چھوڑیا کوٹ خیبر دا جس نے اڑا چھوڑیا
کون جناب علی رضی اللہ تعالیٰ عنہ این کر کے جناب مزدوری کی تھی ہے نا اللہ اکبر کبیرہ نالے انہوں نے روزہ رکھے اس نیت جناب حسن و حسین رضی اللہ تعالیٰ بیمار ہوئے نا اللہ پاک کے نظر منی اللہ سونے ساڑھے پترانو شفاواں دے دینا اللہ انہوں صحت والی زندگی عطا فرما دے اللہ نہیت فاطمہ اللہ سونے نظر مننے اسی روزہ رکھاں گے نا اللہ اکبر کبیرہ نالے سارا دے مزدوری کی تھی ہے نا تھوڑے جے جو لے کے آئے نا این کر کے آٹا گنے آئے نا نو پیش کے نا تے دروازے دے دست کوئی نا پوچھیا کون ہے دروازہ کھڑکانے والا فرمایا جی میں یتیم میرا مائی باپ کوئی نہیں نا کمان والا کوئی نہیں بھوک لگی ہے ایک روٹی پکی ہے نا تے جناب علی رضی اللہ تعالیٰ کہا لگے نہیں فاطمہ یہ کرنا روٹی ہے یتیم نو دے دے اللہ اکبر کبیرہ روٹی نا یتیم لے کے چلا گیا دوسری روٹی پکی نا تے دروازے دے دست کوئی اے اللہ تعالیٰ دی قدرت ہے نا میرا مالک جناب علی رضی اللہ تعالیٰ دی شان اجاگر ہو رہی ہے نا اللہ اکبر کبیرہ دروازے دے دست کوئی فرمایا کون ہے جی میں قیدی ہاں میں انہیں قیدی میں مسکین ہاں مارا بندہ ہاں میرے کو کاروبار کوئی پر بھوک لگی ایک روٹی دے دو نا جناب علی کہا لگے فاطمہ روٹی انہوں دے دینا تیسری روٹی پکی ہے نا جناب علی دے دروازے دے دستوں کوئی فرمایا کون ہے جی میں قیدی ہوں انہیں کہہ تو رہا ہو کے آیا ہاں تے بھوک لگی ہے میرے کھانا دے دو نا انہوں کھانا دے دیتا فرمایا فاطمہ کوئی گل نہیں کھانا ایک کھا جان گے اسی پانی نہ روزہ افطار کر لواں گے کائنات دا رب راضی ہو جائے کہ میرے مالک نے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ اکبر کبیرہ میں قربان جاواں میرے پیغمبر دے صحابہ جنہاں نے قرآن دی تفسیر بن کے وکھایا جنہاں نے قرآن دے مطابق عمل کر کے وکھایا میرے پیغمبر ہی کر کے بیٹھے آنا ایک بندہ میرے پیغمبر دے کول آ گیا کلمہ پڑھے آئے ہے دور دا بندہ تے نال ہی کہنے لگا محبوب سونیا مسافر بھی آ سفر بھی کر کے آیا ہوا تے سونیا بھوک لگی ہے کھانا کھلانا ہے کھانا ہے نا میرے آقا اپنے گھراں پتہ کیتا لے بھی جاؤ پتہ کر کے کھانا مل جائے نا میرے پیغمبر دے کروں کھانا کوئی نہ ملیا اللہ اکبر کبیرہ میں قربان جاواں اپنے پیغمبر دی شان اقدس تو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ فرمان دیا میرے صحابہ کون ہے جڑا میرے مہمان کو کھانا کھلائے گا نا اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار کھڑا تھا نام ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ کہنے لگے محبوب سونیا تواڈے مہمان نو پرونے نو کھانا میں کھواواں گا اے میں قربان جاواں پتہ کوئی نہیں گھر کی پکے آئے پتہ کوئی نہیں گھر کھانا ہے بھی ہے کہ نہیں آئے گئے جا کے اپنی بی بی نو کہنے لگے کھانا ہے کہ نہیں آئے میں مسیتے ہم ہی پر کے آ گیا ہاں میرے نبی دا مہمان ہے تے کھانا انہوں کھلانا ہے فرمایا ابو طلحہ گلے وے نا کھانا ہے پر کھانا بچیاں بھی کھانا ہے کھانا تھوڑا ہے تساں بھی کھانا تے میں بھی کھانا ہے فرمایا اللہ والی ہے جنہ تے توحید دا رنگ چڑھیا ہوئے جنہ دے اسلام دا رنگ چڑھیا ہوئے نا اللہ اکبر کبیرہ او مسیتے پروڑیاں نو داڑا نہیں کل دیاں جڑا پکیا ہوئے وہ بھی کلا دیں دیاں نے جناب تے بوٹیاں پکیوں تے میں ایتھیا دے بندے بھی ویکنا وا جے مسیتے بچارہ سفیر آ جائے دال فریجوں کڈی گرم کر کے دیں دیتی ہے نہ فرق کریا کر اپنے تے رب دے بندیاں دے درمیان میرے آقا فرمان دیا جیڑا مومن ہے مومن دی پہچان ہے جیڑا اپنے واتے پسند کردہ ہے اپنے مومن واتے بھی ہوگی پسند کرے اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار ہے نا تے نبی پاک کو ہم ہی پار آیا تے کہنے لگا اللہ دے نبی جی توڑے مہمان نو کھانا میں کھلاواں گا تے نیک بندہ ہے نبی دا صحابی ہے اپنی بی بی نو سمجھا دیتا عرب دا رواج ہے انہی دن میزبان مہمان کھانا نہیں کھاندا جنہی دے نال میزبان کھانا نہ کھاوے اللہ والی انج کرنا جدو روٹی نو میں ہاتھ پاواں تو دیوا ہی بند کر دیویں نا آپا منہ
لا لواں گے اسی منہ ہلاندے رہواں گے مہمان کھانا کھا جائے گا اللہ اکبر کبیرہ مہمان آ گیا نا ادھر روٹی نو ہاتھ لایا ادھر بی بی نے جناب پلو ماریا تے دیوا جناب بند کر دیتا ہے نا اللہ اکبر کبیرہ ہوں جناب اللہ درنا سے نبی پاتا سے آبی ویلا اپنے ہونٹ لا رہا منہ پہ ہلاندا پچا کے لگا رہا نا اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دا مہمان انہیں رج کے کھانا کھا لیا نا اور صبح ہوئی ہے تے میرے پیغمبر دیا نظرائیں کر کے نا کسے بندے نو تلاش پیا کر دیا نے نبی پاک نے نماز پڑھائی تے سلام پھیریا آقا کدی ادھر ویندیا کدی ادھر ویندیا تے نظر اپنے مطلوب تے ٹک گئیاں جناب ابو طلحہ انصاری رضی اللہ تعالی دے چہرے تے نظراں ٹکیاں اور لوگوں نظراں ٹکیاں نے وضحا دا چہرہ مسکرا پیا سونا نبی مسکرا رہا ہے نمی نمی مسکراڑ میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا پاک کر کے مسکرا رہا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نے اشارہ کیتا آقا فرما دے آنا ابو طلحہ میری گل تے سننا ابو طلحہ نبی پاک کو لائے آکے کہیں دے تین پتہ میں کیوں مسکرایا ہوں فرمایا سونیا میں نہیں جانتا فرمایا راتی میرے پرونے نال کی کیتا ہی راتی میرے پرونے نال کی کیتا ہی فرمایا سونے انہوں میں روٹی کھوائی ہے اور تو میں کچھ نہیں کیا فرمایا روٹی کی میں کھوائی ہے فرمایا یہ نہیں کر کے کھوائی ہے فرمایا میرے کو جبریل آئے نے تے جبریل کیا لگے ابو طلحہ دا کردار وے کے عرش بری تے اللہ مسکرا پیا تے سن کے محمد مسکرا پیا اللہ اکبر کبیرہ اللہ پاک نے قرآن دی آیت نازل فرمائی وَيُوسِرُونَ عَلَىٰ أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون اے صحابہ قرآن دی تفسیر بن کے وکھایا قرآن دے مطابق عمل کر کے بغایا ایک باری پھر میرے نبی کو مہمان آ گیا کہ میرے پیغمبر نے جناب سلمان فارسی نو کیا سلمان ہے جائے نا ذرا کرائیں پتہ کر کے کھانا گئے مہمان نے کھانا ہے کرائیں پتہ کیتا سونے توڑے کا روٹی کوئی نہیں میرے نبی نے پڑھولے پار کے کوئی نہیں رکھے میرے پیغمبر نے جناب گدام پار کے کوئی نہیں رکھے آقا پاک فرمان دے چل کسے کرو کھانا لے اور مہمان نو کھانا کھوانا ہے تو جناب سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ چل دے میرے پیغمبر دی بیٹی دے گھر چلے گیا نا دروازہ کھڑکایا تے دیکھو بی بی بولی کون فرمایا بیٹی میں تیرا چاچا سلمان آنا اللہ اکبر کبیرہ فرمایا چاچا خیر تے آنا فرمایا تھی یہ تیرے ابے دا مہمان ہے نبی پاک دا مہمان آیا ہے انہیں روٹی کھانی ہے کہا روٹی ہے کہ نہیں ہے فرمایا چاچا دوسرے کران جو پتا کی دا فرمایا ادھر نہیں ملی ہے فرمایا چاچا ادھر بھی گل ہوئی ہے ساڑھے گھر بھی کھانا کوئی نہیں نا اللہ اکبر کبیرہ جدوں حضرت سلمان پریشان ہو کے واپس مڑے میں قربان جاواں سیدہ دے جناب انہاں نے اپنا حضرت سلمان فارسی نو آواز ماری چاچا گل سن لینا اپنی چادر پکڑی ہے نا فرمایا چاچا چادر لے جا کسے بھی دکان دے آریتان ادھاری رکھ کے زمانہ دے طور تے رکھ کے نا وہ تو تھوڑا جا سامان لے آنا میں اپنے بابے دے مہمان نو کھانا کھوا دیواں گی جدوں علی پاک آ جان گے نا پیسے آ جان گے اسی انہوں پیسے دے کے نا وہ تو اپنی چادر واپس لے آواں گے جناب سلمان چادر پکڑی ہے اکھاں در ہنچو آ گئے نالے روندے پیانا لے نبی پادی بیٹی دی چادر پکڑی تے شمون یہودی دی دکان تے چلے گئے نا جا کے کہا لگے شمون یار اے چادر رکھ لے ایک بندے دا راشن دے دینا ایک بندے نے کھانا کھانا ہے انہاں کو سامان دے دینا اے جڑا شمون ہے نا کہا لگا سلمان یار میں نے اے تے دسنا چادر کی دیئے فرمایا چادر نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ دیئے نا ادھر نبی پاک دا مہمان آیا انہیں کھانا کھانا ہے نا یار انہوں کھانا کھونا ہے تے انہاں دے کار سامان کوئی نہیں انہاں آ رہی پیسے بھی کوئی نہیں اپنی چادر پیجی ہے کہ انہوں رکھ لو
علی جدوں پیسے لے کے آ جان گے تانوں پیسے دے دواں گے تے جناب اپنی چادر لے جاواں گے نا۔ شمون رو پیا کہنے لگا سلمان بیلیا یار میری گل سن لینا، تی پاویں شمعون دی ہوئے یا تی محمد دی ہوئے صلی اللہ علیہ وسلم، تیاں تے سانچیاں ہی ہوندیاں نے، تیاں تے تیاں ہوندیاں نے، او تیری کی تے میری ایک ہی ہوندی، اے تی تے آخر تی ہوندی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جناب یار جناب سلمان انہوں شمعون کہنے لگا یار تی پاویں محمد دی ہوئے تے پاویں شمعون یہودی دی ہوئے نا، یار بیٹی تے بیٹی ہے نا، انج کر لینا اے کھانا بھی لے جا، اے سامان بھی لے جا، راشن بھی لے جا، تے چادر میری بیٹی نو جا کے کہے اپنے سر تے رکھ لینا، تیرا چاچا شمعون ایڈا بھی گریا گویا نہیں نا۔ اے جناب سلمان واپس مڑے نا، فرمایا سلمان کلیاں کیوں پیا جانا ہے، اس کردہ کردار ہی نہ کوالا ہے، مینوں بھی لئی جا۔ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ اور لوگاں دے نال پیار کرو، لوگاں نو کھانا کھلاؤ۔ نبی پاک نے ول بھی دسیا ہے افشوا السلام واطعموا الطعام، میرے آقا فرماندے سلام نو عام کرو تے لوگاں نو کھانا کھلاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ لوگ عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ دا دور ہے نا، اینا دا گوانڈی عیسائی ہے، اے عیسائی گوانڈی ہے نا، تے اے دینا مقروض ہو گیا، مقروض جدوں ہویا انہیں اپنا مکان ویچن تے لا دیتا، بار تختی لگی ہے نا، مکان برائے فروخت، ایک بندہ لین آ گیا نا، کہیں دا لے بھی مکان کنے دا دینا ہی، فرمایا بھی میں انہیں پیسے لینے نے، فرمایا تیرا میں مکان انہیں دا نہیں ہوں، تو پیسے زیادہ مانگ لینا، فرمایا میرا مکان بے شک کارنر تے نہیں ہے نا، پر میں پیسے نہیں لینے نے، یار کو مکان دی کوئی دی اچھائی لوکیشن دے دا، یہ دی کوئی صفت دے دا سنا، فرمایا بہتیاں صفتان دا پتہ نہیں ہو، میرا ہمسایہ عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ، فرمایا پھر کی ہویا، فرمایا بیلیا تینوں کی پتہ انہاں دی کیا شان ہے، فرمایا کی شان ہے، فرمایا یار دو صفتاں تینوں میں دس دینا ماں، جیڑے دن انہاں دے کروں دعا نکلے اسی اپنے گھر کھانا ہی نہیں پکاؤں دے، پکیا پکایا سارے جیاں واتے کھانا آ جاندہ ہے نا، تے دوسری صفت ہے ہی میریاں جوان بیٹیاں نے تے رات رو عبداللہ ابن مبارک تلوار پکڑ کے میرے گھر دا پیرا دیندہ ہے، میری عزت دا پیرا دیندہ ہے، آئی دا مسلمان ہے، مسلمان دی عزت خراب کردہ ہے، اللہ اکبر کبیرہ، فرمایا میری عزت دا پیرا دیندہ ہے۔ اے نوجوان کے عبداللہ ابن مبارک دے کول جا کے کہہ لگا حضرت جی اے مکان عیسائی ویچن دیا تے میں لین لگا ہوا تو انہوں کی اطراعات نہیں، فرمایا لے بھی بیلیا پہلا حق میرا بندہ ہے، میں انہوں پوچھاں گا میں خریداں گا نا، رات دا ٹائم ہویا عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ گئے نا، تے جا کے دروازہ کھڑکایا، دیکھو عیسائی نے دروازہ کھولیا، فرمایا بیلیا میں تیرے نہ گل کرنی ہے، فرمایا آؤ جی بہ جاؤ اندر بہ گئے نا، تے کہنے لگے تیرے ورگے گوانڈی روز روز نہیں ہو لگنے ہے عیسائی، تیرے ورگے ہمسائے بیلیا روز نہیں ہو لبنے، تیرے ورگے چنگے گوانڈی کتھوں لبنے نے، میرا گوان چھڑ کے نہ جا، اچھا ایک گل دس مکان کیوں پہ بیچنا ہے، فرمایا حضرت جی میں کسے بندے دے پیسے دینے 60 میں ہوتا 30,000 روپیہ دینا ہے نا، آج جو بندہ میرے کار دے جناب دروازے تے آ گیا انہیں نالے دے گندیاں گندیاں گالاں کٹیاں نے، نالے سونے بڑا بکواس کر کے گیا، انہیں بڑا میرے بارے مندہ بولیا، تے پیچھے میریاں جوان بیٹیاں پیاں سندیاں سان، حضرت جی جدوں نے گالاں کٹیاں میں اندر وڑیا تے دروازے نال میریاں تیاں پیاں سندیاں سان، اس وقت ہور تے میرے کوئی وس نہیں رہا، میرے کو مکان ہے میں ویچن تے لا چھڑیا، فرمایا لے بھی گل سونے تو ایتھے بے میں کروں ہو کے آیا، کر گئے تے 60,000 روپیہ لے کے آ گئے، کہنے لگے لے بھی بیلیا میرا گوانڈ چھڑ کے نہیں ہوں جانا، 30,000 ہے او دا قرضہ دے دے تے 30,000 دینا کوئی کم کر لینا، یار جوان تیاں نے انہوں کرائے تے رولیں گا، کل کوئی کرایہ دار تے نوں
तंग करेगा, गल कित्थे लैके कदी उधर जाएगा कदी उधर जाएगा, आई सिर लुका अपना ते है ना, इवें कर ले 30,000 दा कर्जा ला ले ते 30,000 ना कारोबार कर ले। अज कोई किसी का चलता कारोबार बर्दाश्त ही नहीं करता। मैं कुर्बान जावा अब्दुल्ला इब्न मुबारक राहिमहुल्लाह तो फरमा 30,000 कर्ज दे ले ते 30,000 देना कारोबार कर लेना, पर यारा तेरे वर्गे गवांडी नहीं हो लभने। इन्नी गल की शाही कह लगा हज़रत जी पैसे मैं नहीं लेने, थोड़ी देर ठहर जो। मैं आया नाल दे कमरे गया, बीवी नू उठाया, बच्चियां नू उठाया, वजू करवाया ते लैके आ गए। कह लगे हज़रत जी तुहाडा किरदार तुहाडा इखलाक तुहाडा इन्ना पसंद आया इखलाक, इवें करो ना सानू कलमा पढ़ा देवो ते मुसलमान ही कर लो। कदी इंज दे किरदार आपां भी अपनाइए, साढ़े दे अपने अपने नहीं बनते साढ़े माशाअल्लाह इंज दे किरदार। वाणियां तो लड़ाइयां जनाब कूड़ियां द्वारा गंदियां लड़ाइयां असीं लड़िया ना लड़िया करो। सहाबा दी जिंदगी उठाओ, नेक लोगों की जिंदगी उठाओ। अल्लाह दे हुजूर दुआ है अल्लाह पाक सानू अमल दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।